بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دی جیہڑی میری گل اے نا، ہے سپیشل جیہڑے میرے پاکستانی بھرا سیلاب دے وچ پھسے ہوئے نیں نا، سپیشل اوہناں واسطے۔ اوہ وچارے بڑے ای برے حالات دے وچ نیں۔ دوسرا، ساڈی قوم دیاں کجھ عادتاں، کجھ فطرتاں اس طرح دیاں نیں کہ جیہڑے تمبو اگے 2000 روپے دا ملدا سی نا پیا، تے اوہ اج اوہناں نوں مجبوری دی حالت دے وچ 8 توں 10 ہزار روپے دا دکاندار دے رہے نیں۔ اسیں لوک کسے طرح دا وی برا وقت آ جاوے نا اک بھرا تے، تے دوسرا اوہنوں بھل جاندا وے۔ میں اوہناں نوں آکھنا چاہنا واں کہ جیہڑے سیلاب والیاں دی وجہ توں ناجائز نفع لے رہے نیں، چک رہے نیں، ایہدی وی تہانوں کیتے دی اک دن ضرور سزا ملنی اے۔ اوہ تے وچارے اگے ای پھسے ہوئے نیں، مجبور لوک نیں، تے تسیں اوہناں نال اینا ظلم نہ کرو۔ تے باقی ایہہ میری گل میرے جیہڑے پاکستانی اوورسیز نیں، جیہڑے باہر ملکاں چ رہندے نیں، تسیں ساڈے ملک دا مین اثاثہ جے۔ میرا سوہنا ملک پاکستان دا سب توں مین اثاثہ، مین پراپرٹی ایس ٹائم اوورسیز نیں کہ جنہاں دے اوتھوں پیسے بھیجدے نیں تے زرِ مبادلہ نال میرا ملک چل رہیا وے۔ اوہناں اگے وی میری گزارش اے کہ تسیں وی جنا ہو سکدا جے اوہناں نوں بھیجو۔ تہاڈے اوتھے کوئی اپنے ہے نیں، تہاڈا کوئی تعلق والا ہے وے، تے اوہناں دی مدد کرو۔ اوہ کھلے اسمان دے تھلے نیں، اتوں بارشاں نہیں رک رہیاں، ہجے وی بارش پے رہی اے تے اوہ لوک بہت مجبور نیں۔ اوہناں دے گھراں دے وچ کھان جوگا سامان وی کوئی نہیں رہ گیا۔ میں اگے ٹی وی تے ویکھن ڈیا سی، اک ماں رون ڈئی سی کہ میریاں دو دھیاں دا جہیز بنیا سی، میری زندگی دی جمع پونجی اوہ سی، میرا اوہ وی رڑھ گیا وے۔ جنہاں دے گھر رڑھ گئے نیں، پتہ اوہناں نوں ہوندا وے۔ اج اک مکان گھر دے وچ بنانا مشکل اے تے اوہناں لوکاں دے گھراں دے گھر رڑھ گئے نیں۔ تے جیہڑے میرے بھرا پاکستانی اس سیلاب دے وچ فوت ہو چکے نیں، میری دعا اے اللہ پاک اوہناں دی مغفرت کرے تے اوہناں دے گھردیاں نوں صبرِ جمیل عطا کرے۔